چوہدری لیاقت صاحب، بڑی مہربانی، بہت شکریہ چوہدری طارق صاحب۔ جی چوہدری لیاقت صاحب۔ لو جی، کم کلیئر ہو گیا، میچ شروع ہون لگا اے۔ جیہڑا بندہ چاہندا نا میچ ویکھنا اے، تاڑی اوہ بندہ مارے گا۔ چوہدری طارق صاحب۔ اور جناب چوہدری طاہر بھائی جٹ صاحب، ساڈے سٹیج دی زینت اختر عباس خواجہ صاحب، چوہدری نیاز صاحب، چوہدری عبداللہ۔ چوہدری لیاقت صاحب، بڑی مہربانی، بہت شکریہ چوہدری طارق صاحب۔ چوہدری لیاقت صاحب، آ جاؤ سٹیج تے تسی وی۔ چوہدری نعیم صاحب، کبڈی شروع جی۔ لاؤ محمد سرور رانا صاحب اور جناب چوہدری طاہر بھائی جٹ صاحب، ساڈے سٹیج دی زینت اختر عباس خواجہ صاحب، چوہدری نیاز صاحب، چوہدری عبداللہ یوسف ایم پی اے اور اوہناں دے نال نال ساڈے رائے عبیداللہ مسعود خان صاحب۔ آؤ جی، پہلی کبڈی۔ اوہ کہندے بلے دا بلا نہ ہووے، متھے پھلی ضرور ہوندی اے۔ یحییٰ مغل جی، توجہ کرنی اے۔ مزمل بوٹا پہلے وارے تے آیا نوجوان، سامنے چار جاپھی، مدثر مچھو، اور سامنے ویکھیا جا رہیا عبداللہ ورک، ساجد گجر، سیف اللہ جٹ، خالد گھمن صاحب، سیف اللہ جٹ تے مزمل بوٹا اور رائیاں دا پتر۔ پہلا نمبر اپنی ٹیم دے حصے کہ شکلاں خدو خال گواچے، سپنے اکھ دے نال گواچے، پل دا ہاسا لبھدے ارشد، خبرے کنے سال گواچے۔ کبڈی پائے گا احسان وٹو۔ نوجوان جناب احسان وٹو جی، مہربانی، شکریہ جناب۔ ادھرلے پاسے ملک منیر ساڈے جناب۔ لو جی، ڈبل ٹچ پوائنٹ ریڈر دا جی، مہربانی، شکریہ۔ نمبر اک اک برابر۔ چوہدری علی ددرا صاحب، مہربانی، شکریہ۔ چوہدری نعیم ددرا صاحب، کبڈی اگلے وارے تے جٹاں دا پتر مبشر جٹ، چوہدری آصف جٹ دا بھتیجا، نظام پورے دی دھرتی، شاہ کوٹ دا علاقہ اے۔ ویکھاں گے کیہدے نال ٹکر ہوئے گی۔ جی، آؤ دیکھنا سامنے عبداللہ ورک اور جٹاں دی جوڑی، او گھمن ریفری تے ورک جاپھی تے جٹ کبڈر۔ پوائنٹ کلیئر ہویا جی۔ آئے گا فیر وارے تے ادھرلے پاسے کلیم اللہ جٹ۔ دو سکے ویر کبڈی کھیڈدے نیں، اک جاپھی تے اک ریڈر۔ لاہندے پاسے کبڈی رسول مارکی دے سامنے وارا پے گیا اس نوجوان دا۔ چوہدری طارق صاحب، مہربانی، شکریہ جی۔ اللہ تعالیٰ نے ازدواجی جی، ادھرلے پاسے کہندے ملک منیر صاحب 500 روپیہ دین گے، کلیم اللہ جٹ سٹیج تے آوے گا۔ کلیم اللہ جٹ آ جا بھائی، آ جا سلطان، ساڈے سلطان رائس مل والے۔ لو کبڈی پا رہیا نوجوان، اللہ تعالیٰ نے ازدواجی زندگی بخشی اے چند دن پہلے۔ نوجوان دا نام بلال محسن ڈھلوں۔ ادھر آوے کلیم اللہ جٹ، کبڈی پا رہیا بلال محسن ڈھلوں۔ ساجے دے چہرے، اپنا سینے تے ہتھ لایا، نمبر اپنی ٹیم دے حصے۔ چل بھائی، انعام اللہ صاحب، توجہ کرنی اے۔ ادھر ساڈے چیئرمین صاحب، اپنی جوانی دا ویلا یاد کیتا جا رہیا اے کہ کدی اسی وی کھیڈدے ساں ایسے دھرتی تے۔ چوہدری صابر صاحب، چٹھیاں دا پتر، وارے تے عظیم چٹھا۔ پنجابی لہر the camera, kabaddi جان پنجابیاں the camera, ساڈا بالکل اتے چڑھ کے ویکھ رہیا۔ لو ادھرلے پاسے، آئے ہائے، علی وڑائچ، وڑاچاں دا پتر تے عظیم چٹھا، عظیم چٹھا تے وڑائچ۔ آؤ لے گیا نمبر، نمبر چٹھے دا۔ آؤ جی، عظیم چٹھا ادھر آوے۔ کبڈی پائے گا فیر اگے ودھ کے کہ اکھیاں وچ طوفانی چپ اے، بستی روڑھ کے پانی چپ اے۔ ڈبل ٹچ جی، شانی بٹ، پوائنٹ جناب ایس ویلے گجرات کبڈی کلب واسطے۔ فیصل آباد کبڈی کلب ولوں کبڈی پا رہیا اے احسان وٹو، سمندری دی دھرتی، چک نمبر 468۔ چل بھائی نوجوانا۔ ہاں جی، ملک منیر دا ہر کبڈی تے 500۔ ادھر دیکھیا جا رہیا اے علی رضا گدرا صاحب، توجہ۔ آ دیکھنا منڈا ابوبکر بھائی، جپھے تے تے کبڈی، احسان وٹو۔ آئے ہائے، آؤ احسان وٹو، پوائنٹ کلیئر جی۔ احسان آؤ جی۔ حاجی طاہر دے نورِ چشم، مہربانی، 5000 روپیہ میرے واسطے وقت دا ای شکریہ۔ آؤ جی، اگلی کبڈی فیر۔ ادھرلے پاسے مزمل بوٹا۔ آؤ جی باجوہ صاحب، کیا بات اے۔ ساڈے شادی وال والے دی دھرتی توں مہربانی، شکریہ۔ چودھری حیدر خان صاحب آئے، آؤ ویکھ بھائی، حاجی طاہر دے نورِ چشم، مہربانی، 5000 روپیہ میرے واسطے ہور افزائی، شکریہ، مہربانی جی۔ پوائنٹ کلیئر، ادھر آویں مزمل، ادھر آنا اے۔ چودھری کامران ہریا والا، جناب چودھری جواد صاحب ناروال، جناب چودھری جازب، چودھری شکیب، جناب چودھری جمنا جنید، چودھری وقار، چودھری عمر عبدالرحمن مرزا صاحب، مہربانی۔ ادھر۔ جی، ادھرلے پاسے جپھا۔ اوئے ہوئے ہوئے۔ لکھ بشر جٹ، مدثر۔ جی، ملک منیر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چودھری وجاہت صاحب، پچھلی کبڈی دا پتہ ہی نہیں لگا، ایتھے ساڈے کول رش پایا یار، ایتھے نہ بہو۔ ادھر، ادھر مزمل بوٹا، اوتھے ہوو، پیسے دین والے ادھر ہو، چلو۔ جی، ادھرلے پاسے جپھا۔ اوئے ہوئے ہوئے۔ لو تبشر جٹ، مدثر مچھو۔ مچھو جی، چھڈ دیو۔ کیہدا پوائنٹ؟ جاپھی دا جی۔ آؤ جی، ادھر آ۔ 1000 روپیہ طاہر بھائی جٹ صاحب ولوں۔ ادھر مچھو آ جا۔ ایہہ مچھا، مچھو 125 موٹر سائیکلاں دا جیتو۔ کہندے بیٹاں دے وچ سب توں تگڑا۔ چیئرمین صاحب، ساریاں نے انعام دینا، مہربانی۔ چودھری علی رضا دراز صاحب وی 500 روپیہ دین گے۔ جی، چودھری آدم دراز دی طرفوں ہر کبڈی دے 500۔ ایتھے بہہ جا۔ لو، آ گیا عظیم چٹھا۔ نوید منڈ صاحب، توجہ، ساؤتھ افریقہ وس رہے ہو، کبڈی نوں انجوائے کر رہے ہو، مہربانی، شکریہ جی۔ عظیم آؤ جی۔ او مچھو لے گیا جی اپنا انعام، ٹھیک ہے جی۔ جی یار چھڈ۔ لو جی کبڈی فیر ادھرلے پاسے بلال محسن ڈھلوں، گجرات دی دھرتی تے وڈا ڈاکرا۔ چودھری شافع حسین صاحب مصروفیت دی بنا تے نہیں آئے۔ اللہ تعالیٰ انہاں دے والد صاحب نوں صحت دیوے۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ کبڈی پا رہیا فیر بلال محسن ڈھلوں۔ ادھر آ بھائی جٹا، ادھر آ جا۔ آ بھائی احسان وٹو کبڈی پائے گا فیر۔ یار۔ جی، ایہہ دیکھنا جی، پوائنٹ کلیئر جی۔ بڑی مہربانی، بہت شکریہ چودھری نعیم دراز صاحب۔ ہر کھلاڑی دی حوصلہ افزائی۔ احسان وٹو، آؤ دیکھیا جا رہیا احسان وٹو، لت پھڑی، منڈے نے ڈھایا۔ دیکھاں گے دھوڑاں اڈریاں نیں، پر صحیح صاحب دسنا اے، ایہہ رانا، آ بلال محسن ڈھلوں، ادھرلے پاسے، آئے ہائے، علی وڑائچ، پوری ڈائی ماری اے جونٹی روڈ والی۔ کہ کہندے عمران نذیر کرکٹ دے وچ ایداں دے کیچ کردا رہیا اے۔ چودھری حیدر طاہر صاحب، مہربانی، شکریہ جی۔ کبڈی پائے گا شانی بٹ۔ جیہڑا منڈا نکلیا، ادھر آؤ جی۔ آ جا، آ جا۔ ہر جپھے تے جناب ملک منیر، سلطان رائس مل والے حوصلہ افزائی کر رہے نیں۔ مچھو فیر آ بھائی۔ کبڈی فیر ادھرلے پاسے دیکھن والی۔ ددرا برادران، شکریہ، مہربانی۔ چودھری امتیاز صاحب، چودھری نعیم ددرا، چودھری علی ددرا، چودھری عامر ددرا، نوید منڈ ساؤتھ افریقہ، عادل ددرا، جناب سپین۔ احسان وٹو ادھرلے پاسے کبڈی پا رہی اے کلیم اللہ جٹ دی۔ مدثر مچھو نوں 500۔ اے مچھو توں اتے ہونا اے۔ اتے آ، تینوں اتلے پیار زیادہ کردا۔ ادھر آ بھائی، احسان وٹو ادھرلے پاسے انعام دیو جی۔ احسان وٹو۔ جی، احسان بھائی ادھر آؤ۔ لو جی، کبڈی پا رہیا فیر مزمل بوٹا۔ کلیم اللہ، آ جاؤ۔ کدی کدی بندہ بھل وی جاندا، تہاڈا کم اے لگے ہونا۔ ایہہ گجرات دی دھرتی دے نیں، ہجے تے رسول مارکی والے آئے نیں۔ چودھری طارق صاحب، چودھری لیاقت صاحب، آ مزمل بوٹا، آؤ لگے عبداللہ ورک، اویس ورک دا ویر، مزمل بوٹا تے ورک، ورک تے مزمل، آؤ لے گیا یحییٰ مغل جی، پوائنٹ کلیئر جی۔ عظیم چٹھا، کیا بات ہے جی، مہربانی، شکریہ۔ ساڈے سٹیج دی زینت، عزت مآب جناب چودھری عبداللہ۔ آ بھائی مزمل آ جا۔ آ جاؤ جی۔ لو جی، 500 روپیہ ادھرلے پاسے کلیم اللہ جٹ نوں، مہربانی، شکریہ جی۔ لو کبڈی فیر ادھرلے پاسے عظیم چٹھا، کیا بات ہے جی، مہربانی، شکریہ۔ ساڈے سٹیج دی زینت، عزت مآب جناب چودھری عبداللہ یوسف صاحب، شکریہ، مہربانی۔ آ لگے وے مانی ملی، مانی ملی تے چٹھا، چٹھا تے ملی، ملی۔ آئے ہائے ملک منیر صاحب، ایہہ دیکھنا بس بھائی، جپھا ہویا اے۔ مزمل بوٹے نوں۔ آؤ، احمد ٹھیکیدار صاحب ولوں 500۔ مانی ملی، ادھر آ بھائی۔ آ جا، آ جا۔ چوہدری اعظم تندرال ولوں تینوں 500 ہر جاپھی نوں دتا جا رہیا اے۔ مہربانی، شکریہ مزمل، آ جا بھائی۔ جی، ایہہ ویکھنا جی، کبڈی پائے گا مبشر جٹ۔ مزمل بوٹے نوں بے شمار حوصلہ افزائی، شکریہ، مہربانی۔ ایہہ دیکھ رہے آں مبشر جٹ، مدثر مچھو نوں کڈھ کے ہتھ لایا منڈے نے۔ ویکھاں گے، آئے ہائے، ڈھایا فیر، اک واری فیر پھڑیا سامنے۔ ایہہ مانی ملی، نعیم ددرا صاحب توجہ، ایہہ دیکھنا اے، او تبشر جٹ تے مچھو، تبشر جٹ آؤ جی۔ واہ جی واہ۔ ہر کبڈی تے 500 دین گے جی۔ جی، لو جی، کبڈی فیر اودھرلے پاسے۔ مبشر آیا نہیں بھائی۔ آ جاؤ۔ علی رضا ددرا صاحب ہر کبڈی تے 500 دین گے جی۔ جی، آ دیکھ رہے ہو غلام حسن ڈھلوں۔ آؤ صدقے جائیے۔ آ جاؤ جی، علی رضا ددرا صاحب ہر کبڈی تے 500 جی۔ مہربانی، شکریہ۔ لو جی، کبڈی پا رہیا بلال محسن ڈھلوں۔ آ جا بھئی کلیم اللہ جٹ، آ جا۔ مبشر ادھر آ، ادھر، ادھروں۔ جی، آ دیکھنا، اوئے ہوئے، بلال محسن ڈھلوں۔ آؤ صدقے جائیے۔ زندہ باد جی، پوائنٹ کلیئر۔ کلیم اللہ آ جا بھائی، ادھر آ۔ علی رضا ددرا آ جا، آ جا، اپنا نام لوو جی، 500 روپیہ۔ مہربانی، شکریہ۔ آؤ دیکھنا کبڈی شامے ڈھلوں دی پے گئی۔ چل بھائی، شامہ ڈھلوں کبڈی دے اگلے وارے تے۔ مہربانی، شکریہ۔ ساڈے سٹیج دی زینت آئے ہوئے تمام دوستاں دا شکریہ۔ ڈبل ٹچ ای، پوائنٹ ریڈر دا۔ شامہ ڈھلوں، ملک منیر صاحب، سلطان رائس مل، شکریہ، مہربانی جی۔ جی، نوید مان صاحب نال رابطہ کرے، استاد بلو۔ آ دیکھنا۔ جی مہربانی، ساڈے جناب ایس ویلے سٹیج تے بیٹھے ہوئے تمام دوستاں دا شکریہ۔ جناب محمد سرور رانا صاحب، شانی بٹ کبڈی تے گیا اے، حافظ آباد دی دھرتی، مدثر مچھو۔ تہاڈی مہربانی، تھلے بیٹھ جاؤ۔ جی، نوید مان صاحب نال رابطہ کرے استاد بلو۔ آ دیکھنا، اوئے ہوئے، مچھو تے شانی، شانی حافظ آبادیا۔ ادھر آ وے شانی، آ جا، آ جا۔ بھائی، آ سامنے اگوں تھلے بیٹھ جاؤ۔ بندے تھلے بیٹھ جاؤ، تہاڈی مہربانی۔ تھلے بہہ جاؤ۔ تہاڈی مہربانی، تھلے بیٹھ جاؤ۔ چوہدری نعیم صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چوہدری حیدر صاحب، چوہدری توصیف عبداللہ صاحب، چوہدری توقیر عبداللہ صاحب۔ ایہہ پولیس والے دوست اگے آپ کھلوتے نیں، تھلے نہیں بٹھا۔ جی، ادھر آؤ جی۔ آ دیکھنا پوائنٹ جی، ڈبل ٹچ پوائنٹ ریڈر دا۔ زندہ باد جی۔ ادھر آؤ جناب، چوہدری نعیم ددرا صاحب، چوہدری علی ددرا صاحب، چوہدری وقاص ددرا صاحب، چوہدری ثابت ددرا صاحب، سید ساجد شاہ صاحب، جوس پی رہے نیں، زندہ باد۔ ایہہ بڑی گل اے۔ لو کبڈی فیر ادھرلے پاسے، مہربانی جی۔ لو، ایہہ دیکھاں گے، ایہہ مزمل بوٹا۔ سرفراز جنجوعہ صاحب، خوش آمدید، ساڈے خاص مہمان جی۔ جی۔ تشریف لیاؤ رانجھا صاحب، مہربانی جی۔ پوائنٹ کیہدا جی؟ کی ہویا جی؟ جاپھی دا، ٹھیک ہے جی۔ جاپھی نوں نمبر دتا۔ چوہدری عدنان ظفر۔ چوہدری عدنان ظفر رانجھا صاحب، سرفراز جنجوعہ صاحب، خوش آمدید، ساڈے خاص مہمان جی۔ آؤ جی، سٹیج تے تشریف لیاؤ رانجھا صاحب، مہربانی جی۔ پوائنٹ کیہدا جی؟ جاپھی دا، ٹھیک ہے جی۔ جاپھی نوں نمبر دتا۔ چوہدری عدنان ظفر رانجھا صاحب نوں ویلکم جناب، جنجوعہ صاحب نوں ویلکم، نعیم ددرا صاحب ولوں۔ لو کلیم اللہ جٹ، آ 205 وزیر والا، آؤ لایا ہتھ، منڈا لے گیا نمبر دا کیتا وادھا۔ کلیم اللہ ادھر آ جا بھائی، آ جا، آ جا، آ جا۔ شکریہ، مہربانی۔ انہاں دے ولوں 500 روپیہ افزائی کبڈی۔ جنجوعہ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ یار، کی کرن ڈیا عظیم چٹھا؟ آؤ جی۔ جی، آ دیکھنا جی فیر۔ آؤ دیکھ مبشر جٹ، آؤ سیف اللہ جٹ۔ بڑی مہربانی جناب، صوفی جی کھوئے والے مٹن چنے۔ شکریہ، مہربانی۔ انہاں دے ولوں 500 روپیہ افزائی۔ کبڈی مبشر نہیں ہونا۔ اک واری آ یار، کی کرن ڈیا عظیم چٹھا؟ آؤ جی رانجھا صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ ادھرلے پاسے کبڈی۔ ایہہ دیکھاں گے، طاہر بھائی جٹ صاحب توجہ، کبڈی فیر ویکھن والی۔ آئے، کہندے ہتھ چکن توں پہلاں یارا سوچ لویں، دریاواں نوں اک دن لہنا پیندا اے، اوہدے اگے دس کیہدی چلدی اے، رب جس حال چ رکھے رہنا پیندا اے۔ شیر زمان چٹھے دا ویر آوے۔ آ جا بھئی، آ جا، آ جا۔ بلال محسن ڈھلوں۔ چوہدری نعیم ددرا صاحب، مہربانی، شکریہ۔ چوہدری توصیف۔ کہندے کبڈی پا رہیا سامنے بلال محسن۔ چوہدری توصیف عبداللہ صاحب کافی فیس لے رہے نیں، مہربانی، شکریہ جی، مہربانی، شکریہ۔ 50، ہائے ہائے۔ ایدھرلے پاسے کبڈی بلال محسن ڈھلوں۔ جی، مہربانی جی۔ جی، آ دیکھنا جی، کہندے کبڈی پا رہیا سامنے بلال محسن ڈھلوں، فیصل آباد کبڈی کلب دا کپتان، عظیم چٹھے واسطے 500، چوہدری علی رضا حضرہ ددرا صاحب۔ آ دیکھنے بلال محسن ڈھلوں، ساچا گجر، ساچا گجر، آؤ لے گیا نمبر۔ جی، مہربانی جی۔ میر سید ساجد شاہ صاحب، آل نبی اولاد علی، جنہاں دے والد صاحب دے عرس تے اسی اکٹھے ہوئے آں، اوہناں دے ولوں رانا سرور صاحب دی آمد تے، چوہدری عبداللہ یوسف صاحب دی آمد تے، کاروائی صاحب دی آمد تے 1000 روپیہ میرے واسطے۔ حوصلہ افزائی، کبڈی پے رہی فیر ایدھرلے پاسے احسان بٹو، اویس کنگ جپھا کرے تے عادل ددرا لو 3000 روپیہ۔ نوید منڈ جی توجہ، ایہہ 3000 روپیہ بچ گئی بھائی۔ کوئی وی جپھا کرے۔ آ جا بھائی، 500 تے دیاں گے نا، فیر ایڈا کھڑا رہو۔ لو کبڈی ایدھرلے پاسے۔ چوہدری حیدر طاہر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ کبڈی پا رہیا فیر اگے ودھ کے نوجوان شانی بٹ، فخر حافظ آباد، پاکستان آرمی۔ جی، علی وڑائچ کوئی وی جپھا کرے تے 5000 روپیہ دتا جاوے گا۔ لو کبڈی ایدھرلے پاسے، شانی بٹ۔ او، کون لگا جی؟ ہائے ہائے، ٹوکا جی۔ 5000 روپیہ حیدر طاہر صاحب ولوں وی، اگر ایہہ جنہوں مرضی جپھا کرے تے 5000 روپیہ جی۔ آؤ دیکھنا سامنے علی وڑائچ تے کلیم اللہ جٹ۔ ملک محفوظ صاحب کراچی والے، علی وڑائچ اگر کلیم اللہ نوں جپھا کرے تے 5000 روپیہ، 5000 روپیہ حیدر طاہر صاحب ولوں وی، اگر ایہہ جنہوں مرضی جپھا کرے تے 5000 روپیہ جی۔ آؤ دیکھنا سامنے علی وڑائچ تے کلیم اللہ جٹ۔ جی مہربانی۔ آیو میرا ویر ببر شیر نوید منڈ، او میرے دل دا جانی۔ چوہدری عدنان ظفر رانجھا صاحب اپنی جی، اویس جٹ تے علی وڑائچ دے ہر جپھے تے 2000 روپیہ، نوید منڈ صاحب ساؤتھ افریقہ والے۔ جی۔ جی، مہربانی۔ کبڈی فیر ادھر رانا سرور صاحب۔ جی، چوہدری علی ددرا صاحب دے اچھے انتظام تے جناب جنجوا صاحب تے چوہدری عدنان ظفر رانجھا صاحب اپنی آمد تے اپنے ویر چوہدری علی ددرا صاحب دے اچھے انتظام تے 5000 روپیہ، اوہدا بھائی شکریہ۔ آ جاوے مزمل بوٹا۔ بھائی جان کبڈی فیر ادھر رانا سرور صاحب توجہ، کبڈر دا ناں عظیم چٹھا۔ او صدقے جائیے، او جیویں پتر دا ولیمہ اے۔ ویل ڈن جی، شکریہ مہربانی۔ جی، چوہدری طارق صاحب ولوں اے رسول مارکی والے 10,000 روپیہ دین گے انتظامیہ واسطے۔ شکریہ، مہربانی۔ آ دیکھنا علی وڑائچ۔ او ہائے ہائے، علی دے ہر جپھے تے 5000 لکھ لے گیا نمبر جی۔ او چوہدری نعیم ددرا، او صدقے جائیے، او جیویں پتر دا ولیمہ اے۔ ویل ڈن جی، شکریہ، مہربانی، پچھے ہٹ جاؤ۔ چوہدری عدنان ظفر رانجھا صاحب۔ جی، علی وڑائچ تے اویس کنگ جنے جپھے، نوید منڈ ولوں اونے 3-3 ہزار۔ کیا بات ہے۔ علی رضا ددرا صاحب کبڈر، او تبشر جٹ جی۔ کی ہویا جی؟ آیا جی، چٹھیاں دا پتر، دیو جی نا۔ چوہدری عدنان ظفر رانجھا صاحب تے جی۔ ہائے ہائے۔ سرفراز جنجوا صاحب، اوہناں نوں بہت زیادہ جناب محبت نال ویلکم ددرا برادران ولوں، چوہدری نعیم ددرا، چوہدری علی ددرا صاحب ولوں جی۔ آؤ آیا جی چٹھیاں دا پتر، دیو جی نا۔ شامہ ڈھلوں، ادھر آؤ جی۔ شامہ ڈھلوں، پوائنٹ کلیئر جی۔ جی۔ ہائے ہائے۔ لو جی کبڈی فیر، آر جے پراپرٹی ایڈوائزر، شکریہ مہربانی جی۔ عدنان ظفر رانجھا صاحب توجہ، اویس کنگ دے جپھے تے 3000، نوید منڈ ولوں۔ لیکن پوائنٹ شامہ ڈھلوں، ادھر آؤ جی۔ شامہ ڈھلوں، پوائنٹ کلیئر جی۔ سرفراز احمد جنجوا صاحب مہربانی شکریہ، لو you sir, بڑی مہربانی، بہت شکریہ تسی تشریف لیائے۔ لو کبڈی ایدھرلے پاسے فیر بلال محسن ڈھلوں، چوہدری زین اشرف گوندل صاحب، چوہدری محمد اشرف گوندل صاحب مہربانی، اور سلطان رائس مل والے ملک منیر صاحب شکریہ مہربانی۔ کبڈی پا رہیا بلال محسن ڈھلوں، اور لگا ای میتا جٹ، لے گیا نمبر۔ نمبر ہویا جناب ایس ویلے ریڈر دا۔ بلال آؤ جی۔ چوہدری طارق رسول مارکی والے، اوہناں ولوں 10,000 روپیہ، ساڈی انتظامیہ کمیٹی واسطے 10,000 روپیہ جی۔ جی، مانا کبڈی پائی۔ اچھا جی، ایہہ سارے، اوئے ہوئے، احسان وٹو، او تیرے صدقے۔ اس منڈے تے میرا خیال کوئی پیسہ نہیں لگا، فیر وی جپھا کر گیا۔ ایہہ بڑی گل اے۔ چوہدری حسنین اشرف گوندل صاحب، بڑی مہربانی، 2000 روپیہ میرے واسطے حوصلہ افزائی۔ کبڈی۔ ہاں جی۔ ادھرلے پاسے شانی۔ جی، کبڈی فیر۔ ادھرلے پاسے جاپھی آ جا بھائی۔ ادھر آ یار، جپھا کیتا، پراں نوں کدھر جان ڈیا جی؟ سوچ رہیا کہ مر نہیں جاندا۔ چوہدری حسنین اشرف گوندل صاحب، بڑی مہربانی، 2000 روپیہ میرے واسطے حوصلہ افزائی۔ کبڈی پا رہیا فیر ادھرلے پاسے شانی بٹ۔ ہائے ہائے ہائے۔ ویل ڈن جناب، ساڈے پنجابی لہر the camera, شکریہ مہربانی۔ کہ وعدے پورے کر نہیں جاندا، سوچ رہیا کہ مر نہیں جاندا، جس دن نہ مزدوری لبھے، او بوہے ولوں گھر نہیں جاندا۔ امجد صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ پوائنٹ ہویا جناب شانی بٹ the جی، مہربانی۔ کلیم اللہ جٹ آ بھائی۔ مینوں ہن پتہ لگا۔ چوہدری اشفاق ملک صاحب، بڑی مہربانی، جنہاں نے کبڈی سپین تک کھڈاتی کھلاڑیاں نوں۔ کبڈی پا رہیا فیر کلیم اللہ جٹ۔ آیا بھائی، 205 وزیر والا، مہربانی۔ چوہدری حیدر خیر صاحب، مہربانی۔ راشد لگا سی لیکن نمبر ہویا۔ کلیم اللہ جٹ آ بھائی، آ جا، آ جا، آ جا۔ کبڈی پائے گا فیر۔ مانا جٹ کبڈی پائے، جیہڑا کہندا تے تاڑی مارو، تاڑی مارو۔ جی، آئے ہائے۔ لو جی، ہاف ٹائم ہو گیا۔ زندہ باد۔ یار گل سنو، اک منٹ۔ دوست جیہڑا دنیا توں رخصت ہو گیا، کبڈی پلیئر۔ لو جی، عوام کہندی کہ مانا جٹ کوڈی پائے، جیہڑا کہندا تے تاڑی مارو، تاڑی مارو۔ او 500 تے دیو، کتھے گیا اوہ؟ چوہدری نعیم تے لے کے لگا۔ اچھا جی، اک منٹ، دعا کرنی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چوہدری شجاعت صاحب واسطے، صحت واسطے تے ماجو ساڈا دوست جیہڑا دنیا توں رخصت ہو گیا، کبڈی پلیئر، انہاں واسطے دعا کیتی جائے گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ اتھوں کم خراب ہویا۔ دیکھو نا، ایہہ تے بچے نیں اتھے آ کے۔ چلو، مرضی اے انہاں دی، کوئی گل نہیں، اج نہیں۔ ایہہ نا، انہاں نوں چھڈ سینئر، لیکن اوہ انہاں نوں وقت نہیں دتا۔ چوہدری اشفاق ملک صاحب، مہربانی، شکریہ۔ چوہدری نعیم گجرات صاحب اور رانجھا صاحب، مہربانی۔ دوسرے ہاف دی کبڈی شروع کرو جی۔ چوہدری علی گجرات، مہربانی، شکریہ جی۔ چوہدری اشفاق ملک صاحب، مہربانی، شکریہ۔ چوہدری نعیم دودھرا صاحب اور رانجھا صاحب، مہربانی۔ دوسرے ہاف دی کبڈی شروع کرو جی۔ چوہدری علی دودھرا، مہربانی، شکریہ جی۔ کبڈی شروع جی۔ جی مہربانی، کبڈی شروع کراؤ جی۔ نہیں، میں اتھے بہہ جانا۔ جی، منیر صاحب سلطان رائس مل والے، شکریہ، مہربانی جی۔ ہر جاپھی نوں 500 دے رہے۔ ہائے ہائے، ملک منیر صاحب، اللہ جاندا جنی مرضی کوئی کر لوے، انج نہیں ہو سکدا۔ کبڈی شروع جی۔ جی مہربانی، کبڈی شروع کراؤ جی۔ 5000 روپیہ دتا جائے گا جی۔ چوہدری بلال حیدر جناب، حال مقیم دبئی۔ اک واری نوید منڈ تے عادل دودھرا دوواں ویراں واسطے تاڑی مارو، تاڑی مار دیو یار۔ لو جی، کبڈی فیر ادھرلے پاسے کلیم اللہ جٹ۔ کلیم اللہ جٹ نوں جیہڑا بندہ جپھا کرے، 5000 روپیہ دتا جائے گا جی۔ ڈبل ٹچ جی۔ خالد گھمن صاحب نے دسیا کہ پوائنٹ ریڈر دا اے۔ اویس جٹ جپھا کرے تے عادل دودھرا صاحب ولوں 5000 روپیہ۔ کبڈی مزمل بوٹے دی۔ فیر اک واری نوجوان پا رہیا کبڈی۔ چل بھائی نوجوانا، کہ سنجے گھر نوں ویکھ رہیا واں، اج میں ڈر نوں ویکھ رہیا واں۔ ہن پنجرے وچ دل نہیں لگنا، اوئے اگدے پر نوں ویکھ رہیا واں۔ ساجد گجر، مزمل بوٹا۔ او یا مغل جی، آخری لمحیاں تے استاد نکل آیا۔ آ جا بھائی۔ آ جا، آ جا۔ چوہدری حیدر طاہر صاحب، حاجی طاہر ددرا صاحب، حاجی طاہر صاحب دے نورِ چشم، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ اوہناں دے ولوں 1000 روپیہ حوصلہ افزائی۔ کبڈی پا رہیا فیر عظیم چٹھا۔ چل بھائی عظیم چٹھا۔ چوہدری حسنین اشرف صاحب، توجہ جی۔ چوہدری اشرف گوندل صاحب جو صدر نیں کبڈی دے۔ آئے آؤ دے، او تیرے صدقے ویس کنگ۔ کڈھو ہاں جنہاں 5-5 ہزار لایا، کڈھو ادھر۔ عظیم چٹھا، شیر زمان چٹھا جی، توجہ۔ بس بھائی جپھا ہویا اے۔ اویس کنگ سٹیج تے آئے۔ بابا سید عبیداللہ شاہ صاحب، اویس نوں سٹیج تے بھیجنا اے۔ آ جاؤ جی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، مہربانی۔ استاد افتخار صاحب، سابق انٹرنیشنل کبڈی کھڈاری، استاد افتخار صاحب، رئیس صاحب کوٹ قطب الدین۔ ہاں جی، لو جی، آ ویکھنا اے۔ آ دے، ہائے ہائے ہائے۔ حیدر صاحب، کیا بات ہے۔ لو، مبشر جٹ، ایہہ 5000 روپیہ چوہدری عادل گجرال ولوں تیرے واسطے۔ 5000 روپیہ سپین والے عادل صاحب، اور 500، اور ملک منیر، اور رائس مل۔ ایویں نہیں چولاں the rate, اللہ دے حکم نال۔ علی وڑائچ دے جپھے تے 5000 روپیہ۔ ہاں جی، آئے ہائے ہائے۔ استاد افتخار صاحب آئے، حاجی طاہر صاحب کتھے؟ آئے ہائے ہائے۔ ادھرلے پاسے جناب عبیداللہ مسعود کھرل صاحب، ادھرلے پاسے جناب اختر عباس خواجہ صاحب، شکریہ مہربانی۔ ادھرلے پاسے نیاز جٹ صاحب، طاہر بھائی جٹ صاحب، بلال محسن ڈھلوں، چوہدری عبداللہ یوسف صاحب، مہربانی، شکریہ جی۔ چیئرمین صاحب، شکریہ جی۔ ادھرلے پاسے فیصل آباد کبڈی کلب دا چوہدری اظہر منڈ صاحب، چیئرمین چوہدری اظہر منڈ صاحب، شکریہ مہربانی جی۔ چوہدری افتخار سندھو صاحب، ویلکم جناب، مہربانی، شکریہ۔ چوہدری جاوید اقبال وڑائچ نارووالی، خوش آمدید۔ بلال محسن ڈھلوں، پوائنٹ کلیئر۔ کبڈی پائے گا فیر ادھرلے پاسے فیصل آباد کبڈی کلب دا احسان وڈو۔ آئے چوہدری توصیف۔ آئے ہائے عبداللہ صاحب، مہربانی، شکریہ۔ کیہڑے رائزر سکول؟ گجرات واسطے اک نمبر دا وادھا کیتا ہے۔ او کتھے گجرات والے؟ جی، بلال حیدر جی، مہربانی، شکریہ۔ ایہہ دیکھنا، اوئے ہوئے، مانی ملی، ملی، ملی تے احسان وڈو، وڈو تے ملی۔ ٹائم مک گیا جی۔ لو جی، ٹائم مک گیا۔ ملی ادھر آ، ملی ادھر آ بھائی۔ گجرات واسطے اک نمبر دا وادھا کیتا ہے۔ او کتھے گجرات والے منڈیو، دھیان کریا جے۔ عادل گجرات جی، توجہ کرو، مہربانی، شکریہ۔ ادھرلے پاسے چیئرمین صاحب، شکریہ، مہربانی۔ ہاں جی، آ ویکھنا ہے۔ چوہدری علی رضا گجرات صاحب، مانی، اوئے ہوئے ہوئے۔ چوہدری مانی وڑائچ صاحب، خوش آمدید۔ اچھا جی، کلیم اللہ جٹ تے مزمل بوٹے نوں۔ استاد نوید منڈل، ادھرلے پاسے۔ او، آ شانی بٹ ہے جی۔ لو لگ گیا جناب، سیف اللہ جٹ آؤ جی۔ سیف اللہ آ جا۔ مزمل بوٹے نوں تے بلال محسن نوں جی۔ کلیم اللہ جٹ نوں جیہڑا بندہ، اچھا جی، کلیم اللہ جٹ تے مزمل بوٹے نوں جیہڑا بندہ جپھا کرے، نوید منڈل نوں 2-2 ہزار روپیہ دتا جاوے گا۔ استاد افتخار صاحب زندہ باد، مہربانی، شکریہ جی۔ ادھر ملک، ہائے ہائے ہائے۔ لو جی، پوائنٹ کیہدا جی؟ اج کہندے گجرات دی دھرتی تے، منڈ ددرا دی دھرتی تے، ساڈے عادل ددرا، نوید منڈ صاحب دا شکریہ، مہربانی۔ بلے شاہ جی، کیا بات ہے، اچھے انتظام تے شکریہ۔ ادھر چیئرمین صاحب۔ جی، ادھرلے پاسے مزمل بوٹا، کی ہویا جی؟ ہاں جی، اظہر کارپٹ فیکٹری۔ ہاں جی، ادھرلے پاسے کبڈی فیر مزمل بوٹا۔ ہائے ہائے، چیئرمین صاحب کہندے نیں میں آپ ہی آں، فکر نہ کر۔ شکریہ، مہربانی جی۔ لو جی، کبڈی۔ جی، ادھرلے پاسے مزمل بوٹا، کی ہویا جی؟ ہاں جی، اظہر کارپٹ فیکٹری، اختر کارپٹ فیکٹری جناب، اوہناں ولوں 15,000 روپیہ انتظامیہ واسطے، 1000 روپیہ میرے واسطے حوصلہ افزائی۔ شکریہ، مہربانی جی۔ لو جی، کبڈر دا ناں جی ادھرلے پاسے شامہ ڈھلوں۔ بھائی گل ایہہ وے، اسیں سارے لوک، عرفان الرحمان جٹ، اوہدی کبڈی ویکھن واسطے ٹرائی کرو بھائی۔ عرفان، پورا پنڈ تیرے واسطے اکٹھا تے میں ضلع گجرات چ تیرے واسطے لانچ کیتی ہے۔ سانوں مہربانی کر کے تے کوڈی وکھا۔ گئی اے۔ تاڑیاں مارو مانے جٹ دے ناں دیاں تاڑیاں۔ پرائز کنٹرول جناب چوہدری افتخار سندھو صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، خوش آمدید جی۔ جی، ادھرلے پاسے۔ شکریہ جناب، حق پروڈکشن گجرات، اچھی آواز مہیا کرنے، شکریہ ملک منیر یار سلطان رائے۔ اک واری بھائی سارے دو درود شریف پڑھیے ہم۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی۔ چوہدری اشفاق ملک صاحب، چوہدری نعیم صاحب، thank you, مہربانی جی۔ شکریہ جناب، حق پروڈکشن گجرات، اچھی آواز مہیا کرنے، شکریہ ملک منیر یار سلطان رائس مل۔ کیا بات ہے، باسمتی سپر جی۔ سید عبیداللہ شاہ صاحب۔ چوہدری اشفاق ملک صاحب۔ شکریہ، مہربانی۔ چوہدری نعیم صاحب، thank you, مہربانی جی۔ ددھرا صاحب زندہ باد جی۔ جی۔ یار، اک واری تاڑی نہیں بندی، تاڑی تے مارو یار، دوناں ٹیماں تے تاڑی مار دیو۔ سید عبیداللہ شاہ صاحب، رانیوال سیداں، شکریہ، مہربانی۔ ایس ویلے پیر حمزہ شاہ جی، ایہہ لائیو یوٹیوب چینل تے کوریج کر رہے نیں، شکریہ۔ ایہہ دیکھنا کلیم اللہ جٹ لے گیا نمبر جی، نمبر ہویا جی کلیم اللہ جٹ دا۔ پوائنٹ ایس ویلے کہندے فیصل آباد کبڈی کلب واسطے کلیم اللہ جٹ جی۔ جی، مہربانی، شکریہ جناب۔ ایس ویلے عبداللہ ورک ڈھلوں تے ورک پوائنٹ آؤ لے گیا جی بلال محسن ڈھلوں۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، چلو، صحیح ہے جی۔ پنجابیاں دی محبوب کھیڈ کبڈی۔ چوہدری ریاض ددھرا صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ 1000 روپیہ۔ لو، بلال محسن ڈھلوں، آؤ لگے عبداللہ ورک، عبداللہ ورک ڈھلوں، تے ورک پوائنٹ آؤ لے گیا جی بلال محسن ڈھلوں۔ اک نمبر دا کیتا ہے وادھا، آخری لمحات تے چلدا ہویا۔ اک پنجابیاں دی محبوب کھیڈ کبڈی، اکھ دا بوہا ڈھو کے مینوں ویہندے نیں۔ او سکھنے وی ہن رو کے مینوں ویہندے نیں۔ میرے قد نوں ناپن گے او کس طرح جو پبا پار کھلو کے مینوں ویہندے نیں۔ شیر زمان چٹھے دا ویر، مانی ملی دے نال ٹکر۔ او گجرات دی دھرتی، مٹھے والے دا پتر۔ او مانی، او مانی، عظیم چٹھا۔ او لے گیا نمبر۔ نوجوان کون پجدا ہے؟ 10 تاریخ نوں کنگ سالی کبڈی دا میچ ہو رہیا جی۔ کل 9 تاریخ نوں انشاءاللہ تعالیٰ 9 نومبر یوم اقبال تے کنگ سالی۔ شجاع بیگ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ لو جی، کبڈی فیر ویکھاں گے اگلے وارے تے، نوجوان کون پجدا ہے۔ عظیم آئے نا یار، انی محنت کر کے آیا ہے۔ سرفراز جنجوعہ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چوہدری عادل رانجھا صاحب، مہربانی، شکریہ جی۔ چوہدری عدنان ظفر رانجھا صاحب، شکریہ جناب۔ چوہدری آصف وڑائچ، گلزیب وڑائچ نمبردار صاحب، چوہدری سلمان فیاض وڑائچ پناکھے توں شکریہ، مہربانی۔ امتیاز پہلوان، فیاض پہلوان پیرس چکوڑے والے 2 دسمبر نوں چنڈل کبڈی کران گے۔ بھائی اعجاز صاحب توجہ، ایہہ دیکھنا جی کبڈی دا اگلا وارا۔ اوئے ہوئے، ادھر کہندے دس نہیں رہیا ساجد نثار، ساجا گجر، مزمل بوٹا، مزمل بوٹا، ساجا۔ او نمبر ریڈر دا۔ آؤ جی، یحییٰ جی، آ جا بھائی۔ بھائی کتھے گیا او؟ ادھر انعام دین والے ریڈی رہو۔ واہ جی واہ، صدقے۔ آؤ جی، 1000 روپیہ جناب ادھرلے پاسے چوہدری حیدر طاہر صاحب ولوں حاجی طاہر صاحب دے نورِ چشم۔ کلیم اللہ جٹ جناب پوائنٹ کلیئر کیتا، زندہ باد جی۔ عظیم چٹھا، واہ جی واہ، صدقے۔ چھال مار کے اور سیف اللہ جٹ تے رانا کہندے۔ جی، آ دیکھنا تبشر جٹ، تبشر جٹ دی کبڈی۔ زندہ باد جناب چوہدری حیدر طاہر صاحب، حاجی طاہر صاحب دے نورِ چشم، 5000 روپیہ افزائی۔ لو ادھرلے پاسے تبشر جٹ اتوں دی ٹپیا مال چھال مار کے اور سیف اللہ جٹ تے رانا کہندے ساڈا ریفری ویکھ رہے آں سامنے۔ مہربانی، شکریہ جی۔ چوہدری نعیم ددھرا صاحب، اج کہندے ددھراواں دے پتراں نے چس کراتی، پاکستان دا وڈا میچ۔ رانا جٹ اگر کوڈی کرے تے 5000 روپیہ چوہدری آدم۔ جی، علی وڑائچ کوئی وی جپھا کرے، 5000 روپیہ۔ چوہدری حیدر طاہر صاحب ولوں جی، ایہہ لگ گیا جی۔ جی، جکھالی پل تے انشاءاللہ تعالیٰ۔ آ دیکھنا فیض کنگ۔ او لے گیا۔ او شاما ڈھلوں۔ مانا جٹ اگر کوڈی کرے تے 5000 روپیہ چودھری آدم ددرا سپین والے دین گے۔ مہربانی، شکریہ جی۔ منڈی بہاؤالدین، انشاءاللہ 14 تاریخ نوں۔ جی، جکھالی پل تے انشاءاللہ تعالیٰ 14 تاریخ نوں بڑا وڈا کبڈی دا میچ ہو رہیا اے جکھالی پل تے۔ منڈ ددرا کبڈی کلب گجرات، حیدری نشائی کبڈی کلب منڈی بہاؤالدین، انشاءاللہ 14 تاریخ نوں۔ جی، زیر انتظام جناب امجد خان امجد صاحب۔ لو جی، کبڈی فیر آؤ ویکھنا۔ نوید منڈ صاحب، توجہ۔ پوائنٹ کیہدا جی؟ ملک الطاف کھوکھر غربی جرمن والے، مہربانی، شکریہ جی۔ استاد نوید منڈ ولوں علی وڑائچ تے اویس کنگ، جنے جپھے کرن اوہنے 5000 روپیے دتے جان گے۔ چودھری اشفاق صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ ملک الطاف کھوکھر غربی جرمن والے، مہربانی، شکریہ جی۔ زندہ۔ شیرانوالی، آفیسر ایلیٹ فورس، شکریہ، مہربانی، انہاں دے ولوں 2000 روپیہ میرے واسطے حوصلہ افزائی تے 5000 روپیہ علی وڑائچ دے جپھے تے دتا جائے گا جی۔ چودھری مانی وڑائچ، چودھری مون۔ جی، چودھری شعیب وڑائچ صاحب، چودھری شعیب وڑائچ شیرانوالی، آفیسر ایلیٹ فورس، شکریہ، مہربانی، انہاں دے ولوں 2000 روپیہ میرے واسطے حوصلہ افزائی تے 5000 روپیہ علی وڑائچ دے جپھے تے دتا جائے گا جی۔ چودھری مانی وڑائچ، چودھری مون وڑائچ، کیا بات ہے جی۔ ہلکی جیہی توں تکرار ہو رہی اے۔ آہ کون گیا منڈا چادر جیہنے لئی منگ کے؟ ایہہ کون؟ کون نکل گئے پراں؟ عید پڑھ گیا۔ جی، چودھری اشرف گوندل صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ دور وی رہو، فیر وی دل چ او۔ مہربانی جی۔ علی وڑائچ دے جپھے دی سارے گجرات نوں ویہندے نیں خواہش اے۔ جی، چودھری حسنین اشرف گوندل صاحب، مہربانی، شکریہ۔ چودھری اشرف گوندل صاحب، مبلک 2000 روپیہ حوصلہ افزائی۔ کبڈی پا رہیا فیر کلیم اللہ جٹ۔ اے، آئے ہائے، علی وڑائچ، اوئے ہوئے ہوئے، لگا تے ہے جی اک واری۔ آ اٹھیا، اٹھیا جی۔ علی وڑائچ، کلیم اللہ جٹ، اوئے ہوئے، آئے ہائے ہائے، آ تیرے صدقے، آئے، او صدقے، بس اوئے، آ دیکھنا پینا اے۔ پچھاں ہٹ جو، پچھاں ہٹ جو، پچھاں ہٹ جو، پوائنٹ جاپھی دا جی۔ جاپھی دا۔ علی آؤ جی، علی آ جا۔ ایدھر حیدر صاحب ولوں 5000۔ او چودھری شعیب صاحب 5000۔ او گجرات دی شان علی وڑائچ، فخرِ گجرات۔ او تایا شوکت پنڈی والا، چودھری لیاقت وڑائچ دا پتر۔ آ جا بھائی۔ تبشر جٹ دی کوڈی۔ کڈھو 5-5 ہزار جنہے جنہے لایا اے۔ آ چودھری حیدر طاہر صاحب۔ ملک منیر صاحب ولوں 5000 روپیہ جی۔ جی ٹھیک اے۔ ایہہ 5000 روپیہ جی۔ چودھری وقاص گجرات صاحب 500 روپیہ حوصلہ افزائی۔ علی وڑائچ واسطے 5000 روپیہ، مہربانی، شکریہ جی۔ لو جی، علی ایدھر آ۔ کئی بندے پرس نوں ہتھ لا رہے نیں، ایدھر آ۔ اگے آ، کئیاں دا ایمان تازہ ہویا ای۔ دھیان کریں، نعیم صاحب دیو۔ ایہہ ملک محفوظ صاحب۔ اک ورلڈ کپ ہویا جیہڑا جی۔ تہاڈے گجرات دے پتر، گجرات دا فخر ایہناں نے کروایا۔ قسم لگے جیہڑا چودھری برادراں واسطے تاڑی نہ مارے۔ تے کری بھرپور کلیپنگ جی۔ چودھری شاکر حسین صاحب۔ ہاں جی، پاکستان دی تاریخ وچ اک ورلڈ کپ ہویا اے، جیہڑا چودھری شافع حسین، تہاڈے گجرات دے پتر، گجرات دا فخر، ایہناں نے کروایا اے۔ قسم لگے جیہڑا چودھری برادراں واسطے تاڑی نہ مارے۔ تے کری بھرپور کلیپنگ جی۔ چودھری شافع حسین صاحب، ساڈے دل دے جانی، او ساڈے سراں دے تاج، ساڈے سر دی پگ، ساڈی عزت، ساڈی شان۔ ہاں جی، چودھری عبداللہ یوسف صاحب مہربانی۔ میں نا کیا بات اے، چودھری شافع حسین صاحب اج کہندے مجبوری دی بنا تے نہیں آئے، ساڈے دلاں تے راج کر رہے نیں، لائیو وی ویکھ رہے نیں میچ نوں۔ کبڈی فیر جی۔ چودھری ظہور الٰہی نے، انہاں نے پیار کیتا تے کینیڈا گئی اور فیر ہسٹری چ پہلا ورلڈ کپ پاکستان چ ہویا اور چودھری